بے غیرت دی یاری نالوں اوے سنگ کتے دا چنگا اوے بے غیرت دی یاری نالوں ڈاکٹر صاحب سنگ کتے دا چنگا تے بے شرمی دے مرغے نالوں اوہ ساگ سروں دا چنگا واسطے تا پھر سید بلے شاہ قادری قصوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ بولے آپ فرمانے نے راتی جاگے تے شیخ صداویں راتی جاگن کتے تیں تھی اتے راتی جاگیں تے شیخ صداویں راتی جاگن کتے تیں تھی اتے راتی بھوکن تے شور مچاون جارنے تے ستے تیں تھی اتے تے مالک دے در راکھی کر دے پاویں سہ مارے جتے تے تھی اتے اٹھ بلیا چل یار منا لے نہیں تے باسی لے گئے کتے تے اللہ اکبر قبلہ توجہ عشق دی غیرت عشق اور غیرت دی دنیا دا عظیم امام عشق دی بھٹی خواجہ غلام فرید بابا فرید خواجہ غلام فرید کوٹ مٹھن شریف دا لاڑا حضرت خواجہ غلام فرید رحمت اللہ تعالیٰ علیہ آپ بولے آپ فرمانے نے تتی تھی جوگنے چودھار پھرا تتی تھی جوگنے چودھار پھرا ہند سندھ پنجاب تے ماڑ پھرا سوج برتے شارے بازار پھرا متا یار ملم کہیں ساگ سبب سبحان اللہ پیار نال بیٹھے ہو جڑا جڑا ذوق نال بیٹھا ایک بار سینے دا ٹل لگا کے سجا ہاتھ چک کے بولے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک خواجہ غلام فرید رحمت اللہ علیہ بولے آپ فرمانے نے توڑے تکڑے دھوڑے کھاندڑیاں تیرے نام تو مفت وکاندڑیاں تیرے باندیاں دی میں باندڑیاں تیرے دردیاں کتیاں نال ادب تیرے دردیاں کتیاں نال ادب او تیرے دردیاں کتیاں نال ادب